مکے دی اندر یکے بعد فوت ہو گئے، ایک بیٹا فوت، نالی دوسرا بیٹا تھوڑے دنہ تو بعد فوت ہو گیا۔ تے جدو بیٹے فوت ہوئے نا تے مکے دے کافر مشرکین مکہ اول فہرست اندر عاص بن وائل نظر ہوندہ ہے، اس تو بعد جناب عقبہ بن معیط نظر ہوندہ ہے، کعب بن اشرف نظر ہوندہ ہے، اور جناب والا ابو لہب نظر ہوندہ ہے۔ ہر مکے دا کافر، ہر مکے دا مشرک آندہ ہے اللہ اللہ میرے پیغمبر نو تانے تے میڑے دن دینے، ویا جڑا محمد نام معاذ اللہ اے دوم کٹائے، معاذ اللہ آندے نے اے جڑا محمد اے دوم کٹائے، آندے نے اے جڑا محمد اے دی نسل معاذ اللہ ختم ہو جائے گی، اے جڑا محمد اے اب تر جان دیو۔ اللہ پاک نے قرآن پاک اس سورت اندر بھی اب تر دا لفظ بولیا، اب تر عربی دے اندر آندے نے جڑا تنہا ہوئے اکیلا ہوئے، آندے نے اے اب تر اے دی نسل ختم ہو گئی، اے دم کٹائیں جدیاں گلہ کر دے تے میرے پیغمبر پریشان گو گے، میرے پیغمبر غم زدہ گو گے۔ اللہ اللہ مکے دے اندر پہلا ہی بڑیاں مخالفتاں ہوندیاں پہیاں نے، پہلا ہی بڑیاں منافقتاں ہوندیاں پہیاں نے، ایمان والے تھوڑے نے تے بے ایمان زیادہ نے، مخلص تھوڑے نے منافق زیادہ نے۔ اللہ دے نبی غم زدہ، اللہ دے نبی پریشان نے۔ اس دوران حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اللہ پاک دے پاک پیغمبر تشریف فرمانے تے اینج کر کے اللہ دے پاک پیغمبر دی گردن جھک گئی ہے، آپ دی پیشانی تے پسینہ آگے ہے۔ ہسی سمجھ گئے کہ اللہ دے پاک پیغمبر تے وحی دا نزول ہو گیا ہے نا۔ چند منٹاں تو بعد اللہ دے پیغمبر نے اپنی گردن نو اٹھایا ہے اور اللہ دے نبی نے تبسم فرمایا، گردن اٹھائیے تبسم فرمایا ہے تے میرے پیغمبر بسم اللہ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ میرے پیغمبر قرآن پاک کی سورہ الکوثر دی تلاوت فرما کے میرے پیغمبر مسکران دے پینے، مسکرا کے فرماتے نے صحابہ اللہ نے تسلیاں دیتیاں نے، اللہ نے تشفیاں دیتیاں نے، اللہ نے حوصلے دیتے نے، اللہ نے فرمایا سونیا غم نہ کر پریشان نہ ہو، دشمنانو اپنا کام کرن دے، منافقانو اپنا کام کرن دے، سونیا تو اپنا کام کر، تو غم نہ کر پریشان نہ ہو۔ اللہ نے قرآن تے جگہ جگہ تے اللہ نے اپنے سونے مصطفیٰ نو تسلیاں دیتیاں، تشفیاں دیتیاں، فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ سونیا انہا تو کبرانا، سونیا غم نہ کر، سونیا پریشان نہ گو، تیرا ہر آن والا دن پہلے دن نالوں بہتر ہوئے گا۔ اور کتے اللہ پاک نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ سونیا ایتیاں دینے تو دم کٹائیں، ایتیاں دینے تیری نسل ختم ہو جائے گی، ایتیاں دینے معاذ اللہ محمد جڑا ہے اب ترے سونیا گل سن وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اسی تیرا نام ایڈا بلند کر دوانگے، ہسی تیری شان ایڈی بلند کر دوانگے۔ اللہ کڈی کو بلند کریں گا، فرمایا قیامت تک تیرے مرید آندے رہنگے، تیرے تے درود پڑھتے رہنگے، تیرا نام تے شان بلند گندارے گا۔ فرمایا سونیا گھبرانا
بولو پریشان ہونا غم زدہ ہونا اے جے سورہ الکوثر دا شان نزول یعنی اللہ نے اپنے مصطفیٰ نو تسلی دیتی پریشان ہونا ربیع الاول دا مہینہ شان مصطفیٰ اللہ نے اپنے مصطفیٰ میں پریشان ہوا تو آڈے چو کوئی بندہ پریشان ہوئے تے جناب سانو تو انو تسلیاں تشفیاں دین آستے کسے دا باپ کسے دی امی کسے دا ویر کسے دا یار سجن کسے دا بیلی نمازی ہوندہ ہے مگر قربان جاما اپنے مصطفیٰ دی عظمت تو میرا مصطفیٰ پریشان ہوئے تے تسلیاں سونا رب العالمین آپ عطا کر دے سونیا غم کرنا پریشان نہیں ہونا تے اے پیغام مینو تے تو آنو بھی ہے زندگی اندر کوئی پریشانی آ جائے کسی انداز نال مال دی انداز نال اولاد دی انداز نال مکان دی انداز نال کسی طریقے نال تے پریشان ہونا سمجھیا کر ولل آخرت خیر لک من الاولا آن والا میرا دن پہلے نالوں بہتر ہوئے گا اللہ دشمن نو ذلیل کر دے گا منافق نو ذلیل کر دے گا بغض رکھن والے نو ذلیل کر دے گا مگر تیرا دن جدو توکل تو رب تے رکھے گا تیرا اللہ پہلے نالوں بہتر اللہ اکبر اللہ حضرات دیوکار اے جے سورہ الکوثر دا شان نزول یعنی اللہ نے سورہ الکوثر اس وجہ تو مکے دے اندر نازل فرمائی اللہ نے اپنے سونے مصطفیٰ نو تسلیاں تشفیاں تے حوصلے دیتے نے اللہ اکبر انج کہہ لیے سونا بولے تے بن دے سے پارے میرے آقا دا کردار ویکھو اللہ اللہ سونا بولے تے بن دے سپارے میرے آقا دا کردار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دا کردار ویکھو سونی اکھیاں تو وارے ستارے سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو اللہ اللہ سونا بولے تے بن دے سپارے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دا کردار ویکھو سوچ سوچانے اپنی گوائیں پر نہ گوئی کسے نور سائی جا کے سدرات جبریل آکھے سوچ سوچانے اپنی گوائیں پر نہ کسے نو ہوئی رسائے جا کے سدرات جبریل آکھے میرے آقا دی رفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دا کردار ویکھو بے زبانانو کلمے پڑھائے بے زبانانو کلمے پڑھائے اچھے سرنی میں آندے کرائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بتگاہ دا دربار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دا کردار ویکھو اللہ اکبر اللہ میرے پیغمبر مکے دی زمین تے پریشان اللہ نے قرآن نازل فرما دیتا سونیاں غم کرنا سونیاں پریشان نہیں گنا اللہ اکبر آئیے جناب والا ایت شان نزول ہو گیا ہون میں سورہ الکوثر دی فضیلت اندر جناب ایک روایت بیان کران تھے اپنی گالنوں اگے چلاما اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کائنات دے لوگو شروع اندر میں دسے ہے سورہ الکوثر دے 42 حرف نے کنے
بولو کنے حرف نے 42 حرف نے اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ترمذی دے اندر فرمانے نے اللہ دے نبی نے فرمایا من قرأ حرفا من کتاب اللہ فرمایا جڑا بندہ اللہ دے قرآن دا ایک حرف پڑھ دے اللہ 10 نیکیاں عطا کر دیندے نے قرآن دی سورہ الکوثر دے حرف کنے نے بولو کنے نے تے جڑا قرآن دا ایک حرف پڑھ دے انہوں کنیاں نے کیاں مل دیاں نے بولو بولو 10 42 نو 10 دے نال ضرب دواں گے تے جواب کی آئے گا بولو 400 تے 20 جواب آئے گا کنا پتہ لگیا جڑا قرآن دی سورہ الکوثر دی تلاوت کر دے اللہ اس بندے نو 400 پڑھنیاں 3 نے پڑھنے 42 حرف نے تے عمال نامے اندر کنیاں نکیاں لکھیاں جانیاں نے بولو میں نہ کار تجربہ کیتا ہے کہ بندہ بڑا ٹھہر کے پڑھے نا سکون نال پڑھے تے 20 سکنٹا دے اندر سورہ الکوثر بولو پڑھو ذرا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ سارے پڑھو اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ نے 420 نیکیاں عطا کر دیتیاں پویسی صبح دیاں 420 نیکیاں نہ کمائیاں ہونے مگر سورہ الکوثر دی تلاوت نال اللہ نے 420 نیکیاں عطا کر دیتیاں ویر سونیا قرآن پڑھیا کر قرآن نال دل لایا کر قرآن دل دی بہار ہے قرآن انسان نو تسلی دیندہ ہے تشفی دیندہ ہے قرآن انسان دا دوست بن جاندہ ہے تے جدہ قرآن دوست بن جائے اور دنیا چے آخرت چے پریشان ہو سکتا اللہ اکبر اللہ دے پیغمبر فرماتے نے جیڑا بندہ سورہ الکوثر دی تلاوت کر دے اللہ پاک اس بندے نو 420 نیکیاں عطا کر دیندے نے تے پھر قرآن نال پیار کر قرآن نال محبت کر اللہ اخباراں چھڑ دے جناب ناول چھڑ دے ڈائجسٹ چھڑ دے خبراں تیڑا وقت نہ لایا کر قرآن نال محبت کر پیار کر اللہ کعبہ تیرا سونا تے سونا تیرا نا تیرے کرم نال آگیا اج اے غلام اللہ کعبہ تیرا سونا تے سونا تیرا نا تیرے کرم نال آگیا اج اے غلام کعبہ تیرا سونا تے سونا تیرا نا تیرے کرم نال آگیا اج اے غلام اے دنیا دے تاجران ہور کی کھٹ لیا اے دنیا دے تاجران ہور کی کھٹ لیا اے دنیا دے پجاریاں نے ہور کی کھٹ لیا کھٹیا تے سارا کچھ اس نے پڑھ لیا جس نے قرآن کعبہ تیرا سونا تے سونا تیرا نام تیرے کرم نال آگیا اج اے غلام اللہ اکبر اللہ کلا دنیا نہ کمایا کر بلکہ قرآن نو بھی وقت دیا کر دنیا نو بھی وقت دیا کر تے جیڑا بندہ صرف دنیا واسطے قرآن چھڑ دیندہ ہے جیڑا بندہ دنیا واسطے نماز چھڑ دیندہ ہے دنیا واسطے اللہ دی توحید نو رسول اللہ دے فرمان نو چھڑ دیندہ ہے او بندہ دنیا تو کچھ بھی حاصل کردہ بولو نہ آخرت چو کچھ لب دے تھے نہ دنیا چو اللہ اکبر اللہ حضرات دی وقار شان نزول بھی ہو گیا فضیلت بھی ہو گئی آئیے جناب ہن سورہ الکوثر دا ترجمہ کریے نا اللہ فرمایا اِنَّا
آتینا کل کوثر، فرمایا بے شک ہم نے آپ کو کوثر عطا کی. انا آتینا کل کوثر، فرمایا بے شک ہم نے آپ کو کوثر عطا کی. شروع اندر میں دسے ہے کوثر دا معنی کثیر بھی ہے، کوثر دا معنی کثرت بھی ہے. اللہ اکبر، اللہ اللہ اللہ. دشمن سمجھ دینے کہ اللہ دے پیغمبر دے کول معاذ اللہ کچھ نہیں رہا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول دنیا تے جناب والا کچھ نہیں رہا. تے اللہ پاک فرماتے نے سونیا غم نہ کر، پریشان نہ ہو، اسی توانو کوثر دا مالک بنایا ہے، اسی توانو کثرت عطا کیتی ہے، خیر کثیر عطا کیتی ہے. اور اے ساریاں چیزاں کوثر دے اندر ہوندیاں نے، کثرت دے اندر ہوندیاں نے. کیڑیاں کیڑیاں چیزاں؟ سب تو پہلے نمبر تے اسلام بھی کثرت اندر ہوندا ہے، کوثر اندر آندا ہے، اسلام بھی کثیر اندر ہوندا ہے. فرمایا سونیا تیرا دشمن سمجھدا ہے تیرے کول کچھ نہیں رہ گیا. فرمایا تیرے کول اسلام گئے، تیرے کول نبوت گئے، تیرے کول اخلاق حسنہ گئے، تیرے کول تابعدار فرما بردار امت گئے، تیرے کول جنت گئے، تیرے کول جناب والا حوض کوثر گئے، تیرے کول نہر کوثر گئے. اللہ اکبر، اللہ. یہ جڑا کوثر ہے نا، کوثر یہ ساریاں چیزاں خیر کثیر دے اندر نے، ساریاں چیزاں کثرت دے اندر نے. آؤ سب تو پہلا میں نہر کوثر دا تذکرہ کرنا چاہنا، جدا مالک اللہ نے اپنے مصطفیٰ نو بنایا ہے. اللہ اکبر، اللہ. نہر کوثر جڑی ہے نا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے صحیح البخاری دی شرح فتح الباری دی اندر روایت موجود ہے نا. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے معراج کروایا. معراج دی رات اللہ دے پاک پیغمبر نے ایک جنت دے اندر جناب، جنت دے اندر سیرہ کندیاں بیاں نے، جنت دے اندر جناب والا طرح طرح دیاں نعمتاں میرے نبی نظارہ کر دے پینے. ایک نہر بڑی خوبصورت نہر نال اللہ اللہ او دے کنارے سونے چاندی دے نال بنے گئے نے. او دے اندر جڑے جناب کینکر نے نال آپ فرما دے او دے کینکر جڑے نے نال اللہ اکبر، اللہ. او دے کینکر جڑے نے موتیاں دے بنے نے. موتی جناب یاقوت تے مرجان تے زمرد دے موتی نے. او دی خوشبو جڑی ہے ہمبر دی تے کستوری دی خوشبو ہے نا. اللہ اکبر، اللہ. اور اللہ دے پاک پیغمبر فرما دینے کناریاں تے بڑے سونے وڈے وڈے موتیاں تے جناب کبے بنے ہوئے نے، وڈے وڈے موتیاں تے خیمے لگی ہوئے نے. اور اونا کناریاں تے بڑے خوبصورت پرندے بیٹھے لمیاں گردنا والے بڑے خوبصورت. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونے آؤ پرندے بڑے ہی خوبصورت ہونگے. آپ فرما دینے صدیق اکبر ویکھن اندر بھی بڑے خوبصورت نے تے کھان اندر بھی بڑے لذیذ نے. دعا کر اللہ نہر کوثر بھی عطا کر دے تے پرندے بھی عطا کر دے. ٹلی ٹلی آمین آکھئے. اللہ اکبر، اللہ. حضرات دی وقار اور اللہ دے پاک پیغمبر فرما دینے اے دی اندر جڑا پانی چلتا پہ ہے آپ فرما دینے ایک نہر گڑا نہیں گڑا بلکہ بہتی کوئی نہر جاری جناب نہر نا. اللہ دے نبی فرما دینے اے جڑی نہر نا اے دا پانی جڑا ہے برف نالو ٹھنڈا گوئے گا، دودھ نالو سفید گوئے گا تے شہد نالوں زیادہ مٹھا گوئے گا تے پین والے مومن گونگے. برف نالوں ٹھنڈا، دودھ نالوں سفید تے شہد نالوں بولو شہد نالوں مٹھا ہوئے گا. اور میں نے ایک بات یاد آئی حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حافظہ اللہ اونا بیان کر دے بینے تے بیان اندر نا آنے جنت اندر جڑا بیر ہوئے گا سدرۃ المنتہا تے بھی ایک بیری ہے تے آپ فرمانے نے او دا پھل جڑا ہے نا وڈے وڈے مٹکیاں دی طرح. تے یاسین بلوچ صاحب آنے نے جنت سے جڑا بیر ہوئے گا نا
وہ وڈے وڈے مٹکیاں دی طرح ہے تے تقریر تو بعد نا ایک بندہ آندھا حضرت ساڑھا تے منہ بڑا چھوٹا ہے وہ وڈے وڈے مٹکیاں دی طرح بے رسی کنج کھاواں کے مڑ تے حضرت فرماتے نے اتھے تیرا منہ بھی مٹکیاں دی طرح وڈا وڈا ہوئے گا کسی دے دل سے آ سکتا ہے کہ برف نالو ٹھنڈا پانی تے اسی پی نہیں سکتے بھائی اللہ نے اتھے صلاحیت بھی انج دی بولو اللہ نے صلاحیت بھی انج دی دے دینی ہے ایتھے برف پی لئیے گڑا خراب نزلہ زکام چھون دی پئیے میں بیمار اے ہو گیا او ہو گیا مگر اتھے ٹھنڈا مٹھا جام رب نے دینا ہے بیمار نہیں ہونا بلکہ اللہ نے پہلے نالوں زیادہ صحت عطا کر دینا اور میں اتھے ایک اور دعا کر لواں میرے کئی نمازی نے بیمار نے موسم دی تبدیلی دی وجہ تو اللہ سب نو مکمل صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور اللہ پاک جتنے عزیز قریب رشتہ دار بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے اللہ اکبر اللہ حضرات دی وقار ایت نہر کوثر کو گئی ایدہ مالک کنو بنایا گج کے بول کنو بنایا ہے بولو ایدہ مالک اللہ نے میرے مصطفیٰ نو بنایا ہے نہر کوثر اللہ نے میرے مصطفیٰ نو عطا کر دیتی ہے اور میرے مصطفیٰ دے امتی اتھے نہر کوثر تو جناب جام پیندے ہونگے آئیے جناب والا اتنا آتینا کل کوثر فصلیل اتنا آتینا کل کوثر دا جناب والا دوسرا معنی حوض کوثر بھی پہلا معنی یعنی کہ نہر کوثر دوسرا معنی اللہ پاک نے میرے نبی نو حوض کوثر دا مالک بنایا ہے اللہ اکبر حوض کوثر جان دیو کی تھے نہر کوثر تے جنت اندر حوض کوثر میدان محشر دے اندر گئے جنت جان تو پہلا میدان محشر دے اندر جناب سانو ٹھہرنا پے گا کتنی دیر ٹھہرنا پے گا 50,000 سال دے برابر دن ہوئے گا ویر سونیا بڑیاں بڑیاں تیاریاں کرنے آنا میدان محشر دی بھی تیاری کر لے آنا کچھ میدان محشر واسطے بھی جناب کچھ تیار کر لے کچھ کمال ہے اللہ اکبر اللہ حوض کوثر جڑا ہے نا میدان محشر دے اندر ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ کہہ رہے ہوئے گا اللہ اج مینوں بچا لے اللہ اج مینوں بچا لے باپ کہندے اللہ اج مینوں بچا لے ماں کہندی اللہ اج مینوں بچا لے بیٹا کہندے اللہ اج مینوں بچا لے بیٹی کہندی اللہ اج مینوں بچا لے مگر قربان جاواں میرے مصطفیٰ دی عظمت دیکھ کے آ کہنے میرے مصطفیٰ دی شان دیکھ کے آ کہنے میرا مصطفیٰ اتھے کہہ رہے ہوئے گا یا ربی امتی یا ربی امتی اللہ اج میری امت نو بچا لے اللہ اج میری امت نو پار لگا دے اللہ اکبر حوض کوثر دا مالک اللہ نے میرے مصطفیٰ نو بنائے اللہ اکبر اللہ آئیے گزرات دی وقار اے جڑا حوض کوثر ہے نا انہوں حوض کوثر کس واسطے کیا جاندہ ہے اللہ دے نبی فرمایا جنت دے اندر نہر کوثر نا نہر کوثر دے اندروں دو پرنالے نکل دے پینے اے دوویں پرنالے حوض کوثر دے اندر ڈگ دے پینے اس واسطے انہوں حوض کوثر کیا جاندہ ہے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی ہن ہو عرض کرتے نے سونیا میدان محشر دے اندر اگر تواڈے نال ملاقات کرنی ہوئے توانو ملنا ہوئے توانو جناب والا اللہ دے پاک پیغمبر جی تواڈے قریب آنا ہوئے تے کن جاوانگے اللہ اللہ کس مقام تے آوانگے اللہ دے نبی فرما دینے میرے صحابہ پل صراط آ جانا میں پل صراط موجود ہوانگا اگر اتھے نہ لباں تے اللہ دے نبی فرما دینے جتھے میزان ترازو لگے آئے گا
اوتھے موجود ہواں گا اگر اوتھے نہ ہواں تے اللہ دے نبی فرما دے نے میرے سونے صحابہ حوض کوثر تے ہو جانا حوض کوثر تے میں موجود ہواں گا اللہ اکبر اللہ آئیے حضرات دی وقار غور کرنا توجہ کرنا اللہ دے پاک پیغمبر جتنیاں روایتاں جڑیاں نہر کوثر دیاں سنائیاں نے یہ ساریاں روایتاں اللہ نے اللہ دے نبی نے حوض کوثر دیاں میں بیان فرمائیاں نے شارٹ میں کرنا چاہنا اللہ دے نبی فرما دے نے میرے پیارے صحابہ حوض کوثر دا جڑا پانی ہے نا فرمایا برف نالو ٹھنڈا دودھ نالو سفید ہوئے گا اور شہد نالو زیادہ مٹھائے گا فرمایا جیڑا میرا امتی ایک مرتبہ حوض کوثر پی لے گا فرمایا 50,000 سال تک پیاس نہیں لگے گی اللہ اکبر دعا کرنا اللہ میرے تیرے نصیبہ اندر دنیا دے اندر زم زم کر دوے میدان معاشر دے اندر حوض کوثر کر دوے تے جنت اندر اللہ نہر کوثر کر دوے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر فرما دینے ہے جڑا جناب والا حوض کوثر نا ایدہ طول و عرض کتنا ہوئے گا ایدی لمبائی تے چڑھائی کتنی ہوئے گے اللہ دے نبی فرما دینے فرمایا ایدہ طول و عرض جڑا ہے حدیث دی الفاظ فرمایا امان تو امان ایک ملک کے جناب جنہوں مسکت بھی کیا جاندہ ہے فرمایا امان تو لے کے الہ تک ایدی لمبائی تے چڑھائی ہوئے گی مفسرین نے جناب ایدہ معنی تے تفسیر اندر آسانی نال گل سمجھائی ہے فرمایا اس طرح جناب ایک مہینہ سفر بندہ پیدل کرے جتنا سفر ایک مہینے دی مسافت اندر ہوئے گا فرمایا اتنا ایدہ طول و عرض لمبائی تے چڑھائی ہوئے گی تے صحابی بیان کر دے سونے یا توڑی تے امت بڑی زیادہ ہوئے گے اللہ دے نبی جی اتنی زیادہ امت نو تسی جیڑا ہے نا حوض کوثر پہ لاؤ گے فرمایا جی بالکل میں اپنی امت نو حوض کوثر پہ لاواں گا اللہ دے نبی جی اتھے انہیں برتن کی تھون گے آپ فرماتے نے اتھے جیڑے برتن گون گے حوض کوثر چو پانی دا پھر کے اللہ دے پیغمبر اپنی امت دے بندیاں نو پہ لان گے دعا کر اللہ حوض کوثر بھی نصیب کرے تے اللہ سونے مصطفیٰ دے ہتھا مبارکہ اندروں نصیب کر دے اللہ اکبر اللہ حضرات دی وقار ایتھے میں جناب جاندے ہیں ایک اور گل کردہ جاما کئی لوگ نے ایتھے حضرت ابو بکر صدیق دے بارے بڑی زبان درازی عمر دے بارے بڑی زبان درازی عثمان دے بارے علی المرتضیٰ دے بارے بڑی زبان درازی کر دے نظر ہوندے نے ویر سونیاں کل قیامت والے دن میرے مصطفیٰ نے حوض کوثر چو برتن پر کے اگوں چون صحابہ نو پکڑانے نے تے چون صحابہ نے میرے نبی دی امت دی اندر تقسیم ہے تے جے تو ایتھے گاڑیاں کڑیاں تے کس منہ دے نال ابو بکر دے ہتھاں دے اندروں حوض کوثر دا جام پکڑے گا کس ہتھاں دے نال عثمان دے ہتھ اندروں حوض کوثر دا پیالہ پکڑیں گا دعا کر اللہ نبی دا بھی تابدار بنائے تے صحابہ دا بھی تابدار بنائے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے نبی فرما دینے حوض کوثر اللہ حوض کوثر دیاں کیا شانہ کیا مقام آئیے جناب اور کنہ لوگانو اللہ نے حوض کوثر نصیب کرنا ہے اور کنہ لوگانو جناب حوض کوثر نہیں لبنا سب تو پہلے نمبر تے اللہ دے پاک پیغمبر فرما دینے بے نمازی بندہ جنہیں نماز کدی پڑھی نہیں جنہیں نماز کدی چکھی کوئی نہیں جیڑا نماز دے کدی قریب نہیں آیا بالکل نماز دا تارک جدوں دا جناب ہوش سنبھالیے کدی جناب مسیطے وڑ کے نہیں ویکھیا فرمایا ایسا بندہ حوض کوثر دے جام دا مستحق ہو سکدا میں نہیں کہہ رہا سوڑے مصطفیٰ کہہ رہے نے کہ جڑا بے نماز ہے انہوں حوض کوثر لبنا بولو یارو آپ تے نماز پڑھ دے اپنے یارانوں بھی نماز سے لایا کرو
آپ نماز پڑھ دیو اپنی اولاداں نو بھی نماز تے لگایا کرو. آپ نماز پڑھ دیو اپنے ماں باپ نو بھی نماز تے لگایا کر تاکہ تو حوض کوثر پیویں تے تیرے سنگی ساتھی بھی حوض کوثر. اللہ اکبر. اللہ دے نبی فرما دے بے نماز بندہ حوض کوثر تو پانی نہیں ملے گا تے جڑا نمازی بندہ اللہ اکبر. اللہ فرمایا نمازی بندہ وضو کر دینا تے وضو کر دیا جناب. اینج آزا وضو جناب آزا جڑے نے وضو دے پانی نال چمک دے پینے دمک دے پینے روشن تے منور نے. اللہ پاک دے پاک پیغمبر اینج آواز دینگے نمازی بندہ جائے گا تے حوض کوثر اللہ نصیباں جھ کر دے گا. دعا کریا کر اللہ نمازی بنا دے تے حوض کوثر دا مستحق بنا دے. اللہ اکبر. اللہ 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. سگی وقت ہوتے جو نماز نے ادام دے اللہ تے رسول کھولو مرتبے نے پاون دے. سگی وقت ہوتے جو نماز نے ادام دے اللہ تے رسول کھولو مرتبے نے پاون دے. تمہیں پڑھ رنگ جا محمدی چے رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا نمازیاں نے پانی حوض تو جے پیونا نمازیاں نے پانی گوز تو اور نمازیاں نے پانی حوض تو جے پیونا نمازیاں نے پانی جا کے گوز تو جے پیونا نمازیاں نے پانی جا کے گوز تو جے پیونا. جنتیاں باغاں وچ موج نال جیونا نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا جنتیاں باغاں وچ موج نال جیونا. تدے تے او شاغد ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا. اللہ اکبر. اللہ حضرات دی وقار پہلا بندہ جڑا بے نماز گاج کے بول انہوں حوض کوثر لبنا بولو حوض کوثر نہیں لبنا. اللہ اکبر. ایتھے دے بڑا کچھ لب جائے گا بے نماز بندے نو. چنگا وڈا بندہ ہے نا کسے دربار سے چلا جائے بیٹھک سے مجلس سے چلا جائے تو ساڑھا پتہ انداز کی بن گیا ہے جنہ وڈا بندہ ہے. اگر وہ چور ڈکیٹ ظالم بے نماز ہے اسی انہوں اونی زیادہ اہمیت دینے. کیوں بھائی انجن داگے نہیں وڈا بندہ بے نماز ٹائم اجازت نہیں دے رہا اسی انہوں اپنے کوڑ بٹھانے ہیں. بھائی ڈیو پیو گے پیپسی پیو گے مرینڈا پیو گے کیڑی تو انہوں شے پیش کریے ایتھے تے بے نماز نو ہر شے لب جائے گی جنہ وڈا ہوئے گا تے مگر کل قیامت والے دن حوض کوثر لبنا پویں تو جڈا مرضی وڈا بندہ ہے سر نال پویں چھت نو ڈیگ دینا ہے قیامت والے دن تیریاں وڈائیاں اتھے چلڑیاں. ساڑھا انداز بھی بڑا عجیب بن گیا ہے. وڈا بندہ جتنا وڈا بے حیا بے غیرت ہے اسی انہوں عزت دینے ہیں. نمازی بندہ غریب مار ہے اسی چل تیری کوئی اہمیت نہیں میری نظر سے مگر رب دی نظر اندر جتنا بندہ نمازی ہوئے گا تیری نظر اندر ہو دی عزت کوئی نہیں ہوئے گی. رب دی نظر اندر رب دی رسول دی نظر اندر بڑی شان ہوئے گی.
اللہ نمازیاں دا حیا کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ بے نماز بندہ حوض کوثر نہیں لبے گا اللہ دوسرے نمبر تے اللہ دے نبی فرما نے وڈیاں وڈیاں مچھاں رکھیاں پانی دے اندر پیندیاں سنیا جدرا جناب کھانے دے اندر بال جناب پیندے پینے وڈیاں وڈیاں مچھاں رکھ کے فرعون بنے ہیں قارون بنے ہیں فرمایا ایسا بندہ جنہوں پتہ ہی نہیں پاکی پلیتی کی چیزیں فرمایا کل قیامت والے دن حوض کوثر نو لب سکدا نہیں لب سکدا تیسرے نمبر تے فرمایا ایسا حکمران چور تے ڈکیٹ جیڑا ہے ایسا حکمران ظالم تے بدماش حکمران ایسا حکمران جیڑا جناب والا انصاف نہیں کردا اور اے دے جناب کرندے تے چیلے تے جناب وزیر مشیر جیڑے جناب دے ظلم تے حمایت کردے نے غیر انصافیاں تے حمایت کردے سنیا جدرا سنیا جے غیر انصافیاں تے حمایت کردے میرا فلاں جناب لیڈر ہے جو مرضی کرے مینوں جناب برداشت ہے میرا فلاں لیڈر تے امام ہے جو مرضی کرے مینوں برداشت ہے فرمایا کل قیامت والے دن ظالم حکمران او دے ظلم تے حمایت کرنے والا فرمایا کل قیامت والے دن انہوں حوض کوثر لبنا بولو انہوں کوئی حوض کوثر نہیں لبنا اللہ اور اگلے نمبر تھے اللہ دے پاک پیغمبر فرما دینے قیامت والے دن جناب والا ایسا بندہ جیڑا دین اندر بڑیاں نویاں چیزاں ایجاد کر گیا ہے انہوں حوض کوثر لبنا نہیں لبنا اللہ دے نبی فرما دینے سنیا جذرا اینڈ دیاں گلہ فرمایا جناب والا اینج کر کے ایک جماعت آئے گی چہرے چمک دے ہونگے وڈے وڈے محراب پہ گونگے نا جناب ہنج کر کے جماعت ہوندی ہوئے گی میرے نبی فرمانگے میرے پیارے صحابہ رستہ دیتا جائے لگتا ہے میری امت دے لوگ نے میں ننو گوزے کوثر پلاوا مہمان نوازیاں کراں اللہ جے میں گوزے کوثر دے قریب ہونگے اینج اچانک ایک دیوار بن جائے گی سنیا جذرا دیوار بن جائے گی تے اللہ دے نبی جناب پریشان ہو جانگے اور جناب جڑی جماعت ہوندی پینا وہ بھی پریشان ہو جائے گی اللہ اکبر کی بن گیا میرے پیغمبر عرضہ کرنگے سنیا اے لگتا میری امت دے لوگ نے انہاں میں پانی پلانا چاہنا پیاساں لگیاں نے پسینے نال شرابور نے میرے نبی فرمان دے نے اللہ پاک فرمانگے میرے سونے مصطفیٰ انہاں نے تیرے جان تو بعد بڑیاں دین اندر نبیاں چیزاں ایڈ کر لیاں اس کر کے انہاں حوض کوثر نہیں لب سکدا سنیا جے میریاں بیبیاں پینا باواں بینا سنیا جدرا سنیا جے جوانوں مسلمانوں سنیا جدرا اللہ دے نبی فرمانگے سوحکن لمن غیر بعدی فرمایا ایسے لوگاں واسطے ہلاکت ہو جائے جنہاں نے دین اندر بغاڑ پیدا کر دیتا ہے فرمایا جنہاں نے دین اندر بغاڑ من مانی کی تھی حوض کوثر لب سکدا بولو نماز من مانی دی پڑھتا پہ ہے دن رات شب و روز من مانی دنال گزارتا پیا فرمایا ایسا بندہ آئے گا آپ فرمانگے سوحکن لمن غیر آبادی ہلاک ہو جائے ایسا بندہ تباہ ہو جائے ایسا بندہ کہ جن نے میرے دین اندر نویاں چیزاں 12 ربیع الاول گزرے ہے اللہ جانتا ہے 12 ربیع الاول نو پروگرام واپسی تے ایسیاں خراب فاتاں ویکھیاں مکہ مدینہ دے ماڈل بنائے پہاڑیاں بنائیاں نوجوان ڈانس کر دے پہ اسی لوکاں نو روکنے لوگو باز آ جاؤ وجہ کی یہ سوحکن لمن غیر آبادی اگو سانو جواب پتا کی دیتا جاندہ ہے بھائی دین اندر بدعت نہ کر خرافات پیدا نہ کر اگو نا اللہ جاندہ ہے کئی جواب دے دینے بھائی سانو تسی آندے ہو کہ دین اندر نمی چیز ہے ملاد اذان بھی ادھوں سپیکر چے نہیں سی ہوندی اذان بھی تے پھر بدعت ہوئی نا کئی ایسے کئی جواب سنے بھائی اذان بھی بدعت ہے اور اگلا جواب کہ نماز تراوی جڑا تسی با جماعت پڑھ دے ہو یہ بھی بدعت ہے رسول پاک دے دور اندر تے نہیں سی ہوندی
مسجد دے اندر لیٹاں پکھے جناب اے بھی بدعت نے، اے بھی رسول دے دور اندر نہیں سن، طرح طرح دے جناب جواب دیتے جاندے۔ بھائی مختصر بات، جس چیز دی اصل میرے نبی دے زمانے اندر ہے، آج دے دور اندر اسی او دے تے عمل کرانگے کوئی گناہ تے جدی اصل نہیں، او اگر دین اندر پیدا کرانگے او دا گناہ۔ بولو اذان اس وقت ہندی سی اصل مل گئی کہ نا؟ لیٹا مسجد اندر ہندیاں چراغ اصل ہے مل گیا جواب۔ اور کئی بندے ایر کی انہوں نے یہ بھی کیا بھائی رسول پاک دے دور اندر تے قرآن جڑا ہے اے تے کتابی شکل اندر نہیں سی کہے سی، ٹکریاں تے ہڈیاں تے چمڑیاں تے لکھیا، اے جڑا قرآن کتابی شکل اندر معاذ اللہ کئیاں نے اپنی بدعت نو بچان آستے بھی کیا ہے، یہ بھی بدعت ہے پھر انہوں بھی نہ پڑھو۔ بھائی قرآن دی اصل موجود ہے اور انہوں کتابی شکل دیتا ہے کوئی بدعت، مگر اے جڑا جلوس تو کڑنا ہے اے دی اصل صحابہ کو سواریاں بھی سن، صحابہ کو لیٹاں بھی سن، صحابہ کو چنڈے بھی سن، صحابہ کو چنڈیاں بھی سن، مگر میرے نبی دا کسی نے جلوس کڑے جے خیبر دے میدان اندر چنڈا لہرا سکتا ہے، پھر مدینے دیا گلیاں اندر بھی میرے نبی دے جشن تھے مگر نہیں لہرایا۔ پتہ چلیا جے صحابہ نے جلوس نہیں کڑیا تھے اسی میں، اور بھائی آج تو نہیں ماندہ نہ مان ساڑھا تے کام میں سمجھونا، کل قیامت والے دن آپ ہی پتہ لگ جائے گا۔ آج نہیں ماندہ کل قیامت والے دن آپ ہی پتہ لگ جائے گا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار آئیے جناب اینڈ دیاں باتا فرمایا اِنَّا آتَيْنَا کل کوثر، فرمایا بے شک ہم نے آپ کو خیر کثیر عطا کیتا ہے۔ اور جناب دوبارہ ایدہ ترجمہ کرن لگا، اسلام دشمن آندہ ہے تے محمد مصطفیٰ دے کل کچھ نہیں بچیا۔ اللہ فرما دینے اسی بے انتہا کثرت نال توانو عطا کر دیتا ہے، اسلام بھی یہ دی اندر، نبوت بھی یہ دی اندر، اور جناب والا اخلاق حسنہ بھی یہ دی اندر، بہترین امت بھی یہ دی اندر، نہر کوثر بھی یہ دی اندر، حوض کوثر بھی یہ دی اندر۔ آئیے جناب سورہ الکوثر دی دوسری آیت کا ترجمہ کراؤ، فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْكَرْ، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، پس پڑھئے نماز، پس پڑھئے نماز رب کے لیے، وَانْكَرْ قربانی کیجئے۔ انج کہہ لو اللہ پاک فرماندے نے سونیا نماز بھی رب واسطے پڑھنی ہے، قربانی بھی رب واسطے کرنی ہے، اللہ اللہ سجدہ بھی رب نو کرنا ہے، قیام بھی رب نو کرنا ہے، غیران دے سامنے سجدہ قیام کرنا نہیں کرنا، نظر و نیاز اللہ تو علاوہ کسی دے سامنے جائز نہیں۔ اور قرآن پاک دی ایک اور آیت میں نے یاد آندی بینا، ادھتے جناب یہ آیت دا ترجمہ بالکل واضح ہو جائے گا۔ اللہ پاک فرمانے نے قُلْ اِنَّا صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین۔ اللہ اللہ تڑپ جایا کر، سبحان اللہ کیا کر، اللہ اللہ اس آیت اندر اللہ پاک نے فرمایا سونیا انج کہنا، انج کہہ میری نماز، میری قربانی، میری زندگی، میری موت گاج کے بول للہ رب العالمین، اللہ واسطے گئے۔ ان دعائیں دی اندر اللہ پاک نے تمام عقائد باطلہ دی نفی کر دیتی ہے، اور میں نو تینوں پیغام دے دیتا ہے لوگو جڑا عقیدہ توحید لے کے آئے گا، عقیدہ ختم نبوت لے کے آئے گا، جنت اس بندے نو لبے گی۔ آئیے تیسری آیت ترجمہ کرا، فرمایا اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، میرے مصطفیٰ دی شان، فرمایا اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، اِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، بے شک تیرا دشمن ہی ابتر
شروع اندر میں دسیا ابتر اس بندے نو آندے نے جڑا تنہا ہو جائے اکیلا ہو جائے اللہ اللہ فرمایا بے شک تیرا دشمن ہی ابتر گئے اے دشمن آندے نے محمد معاذ اللہ ابتر گئے اے دشمن آندے نے محمد تم کٹا گئے اے دشمن آندے نے محمد دی نسل ختم ہو جائے گی میرا بانا انہا دشمنانو پیغام دینا اے لوگو اور میرے پیغمبر دی منافقت کرنے والے ہو میرے پیغمبر دے نال بغض رکھن والے ہو عداوتاں رکھن والے ہو دشمنیاں کرنے والے ہو گل سن لو میرا پیغمبر فرمایا اعلان کر اب تر اے لوگ نے انہا دا نام و نشان مٹ جائے گا انہا دے کسے کہانیاں ختم ہو جان گیاں سونیاں تیرا نام ایڈا بلند کر دوانگے تیری شان ایڈی بلند کر دوانگے اللہ کٹی کو بلند کریں گا پر آیا سونیاں اسی تے تیرا نام بھی ہو رکھے ہیں اسی تے تیرا نام بھی ہو رکھے ہیں احمد آسمانہ تے تیرا نام یعنی جدیاں تریفہ رب کر دے محمد زمینہ تے نام ہے جدیاں تریفہ سارا جگ کر دے فرمایا قیامت تک میرے بندے آندے رہن گے تیری امت آندی رہے گی تیری ذات تے درود پڑھ دے رہن گے تیرے چرچے تے تیرا ذکر بلند گندہ رہے گا فرمایا اِنَّا أَعْتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ صدق اللہ العظیم وآخر دعوانا